پیمانہ نہیں رکھ سکتا. اللہ نے نبیاں نو بڑیاں وڈیاں شانہ عطا فرمایا نے. ہر نبی نو اللہ پاک نے عزت، شرافت اور شانہ اور عزتاں دے عروج دے اتے پہنچایا. عروج دے اتے حضرت سلیمان علیہ السلام اللہ دے او نبی ہیں جنہاں نو اللہ نے نبوت بھی عطا فرمائی تے حکومت بھی عطا فرمائی. اور حکومت بھی ایسی جڑی بے مثال حکومت ہے. کس طرح بے مثال ہے؟ اللہ فرماتے ہیں وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ. اللہ دے پیغمبر حضرت سلیمان علیہ السلام دی حکومت انسانہ دے اتے، جنہ دے اتے، ہواواں دے اتے، پرندیاں دے اتے. اتنی شان والی حکومت ہے. لیکن جتنے بندے وڈی شان والے ہوندے نا، ایک گل بھی مسئلہ یاد رکھو، جتنا وڈی شان والا بندہ ہو سی وہ اللہ دے سامنے اتنا ہی زیادہ جھک سی. اللہ دے سامنے اتنا ہی نیواں ہو سکے. کیوں؟ پھل والی ٹانی جیڑی وہ جھکدی ہوتی ہوندی ہے. پھل والی باپ دی ٹانی جیڑی پھل دے نال چھوری ہوئی ہے وہ جھکدی ہے. تو جیڑی خالی ہوندی ہے وہ. تو پیارے بھائیوں، جتنا کوئی اللہ دا زیادہ پیارا ہو سی، جتنا اللہ پاک دے زیادہ قریب ہو سی، اتنا وہ اللہ دے سامنے زیادہ جھک سی، زیادہ عاجزیاں کر سی. ساڑھے سونے نبی آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم، سارے نبیاں دے سردار، سارے نبیاں دے امام، نبیاں دے نبی حضرت محمد آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم رات نو اتنی عبادت کردے نے، اللہ دے سامنے اتنا کھڑا ہوندے نے کہ آپ دے پیر مبارک ورم کر رہے ہیں. سوجن آ گئی پیران دے اتے. ساڑی پیاری اماں سیدہ عائشہ صدیقہ آکھو رضی اللہ عنہا، رضی اللہ عنہا، وہ عرض کر دیں یا رسول اللہ اپنے آپنوں اتنی تکلیف وچ کیوں پا رہے؟ اللہ نے تو آنے نال وعدہ کیتا، اپنی کلام دے اندر وعدہ فرمایا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِن ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ. اے میرے سونے، اس تو پہلو اگر تیرے کو کوئی ہوئی ہے تو وہ بھی اسی معاف کر دیتی، تے جے پیچھے کوئی ہو سی تو وہ بھی اسی پہلو ہی معاف کر چھو. اللہ نے تو آنے نال اے وعدہ کیتا تے تسی اپنے آپنوں اتنی تکلیف وچ پا رہے ہو، اپنے آپنوں اتنی تکلیف وچ پا رہے ہو. کس نے عرض کی تھی؟ کس نے یہ گل آکھی؟ اما عائشہ صدیقہ نے. نال بولو بھی تھوڑا تھوڑا. اما عائشہ صدیقہ نے یہ گل حضور پاک نو عرض کی تھی تے سونے نبی نے جواب پتہ ہی کہہ دیتا. فرمایا اے عائشہ، اللہ نے میرے اتے اتنا احسان کیتا تے میں اس دا شکر گزار بندہ نہ بنا. میں اور زیادہ اس دے شکر کر سا، میں اور زیادہ اس دے سامنے جھک سا، اور زیادہ اس دے سامنے عاجزیاں کر سا. بندے دا کم ہے اللہ دے سامنے عاجزیاں. جتنا اللہ دے سامنے کوئی عاجز ہو سی، اللہ اس نے اتنا اور زیادہ اچھا کر سی. حدیث پاک فرمایا من تواضع للہ رفعہ اللہ، من تواضع للہ رفعہ اللہ. جیڑا اللہ واسطے نیواں ہو سی، اللہ اس نو نیواں نہ ہون دے سی، اللہ اس نو اچھا کر سی. تو میں عرض یہ کر رہے ہیں حضرت